جنہاں نبی پاک نو پہچانیا اور ربیع الاول دی 12 نو رو رہے نے فاطمہ رو رہی ہیں علی پاک رو رہے حسنین کریمین رو رہے نے عثمان رو رہے نے صحابہ روندے نے پہ آج دے میرے مسلمان ویر 12 نو شرلیاں بجائی جاندے بانسریاں کٹ کے موٹر سائیکلان دیاں دوڑاندے نے کوئی پکڑے باندے خدا دی قسم میں اکھا نال 12 نو شیخو پورے منظر بیکھے ہے کھوتا ریڑی تے انہا بیت اللہ دا نقشہ بنا کے تے روضہ رسول دا نقشہ بنا کے گلی اندر لئی پھرتے ہیں خدا دی قسم لوگوں اے دین نہیں دے اے شریعت نہیں دے جنہاں نبی پاک نو پہچانے ہیں اور روندے پھرتے ہیں اللہ کرے آج دے مسلمان بھی پہچان کے سچے تابعدار بن جان حضرت بلال نے پہچانے تے بلال گلی اندر ٹکدا پھرتا ہے حضرت بلال رو رو کی کہندہ گل سنے آنجے اور کہندہ بلال راتاں کالیاں آئیاں نے ٹر گیا سونا پئیاں لمبیاں جدائیاں نے جنہاں دی خاطر میں مارا کھائیاں نے او چند دسدانائی صحابہ رو رہے آپ دے پروانے رو رہے جنڈیالی بنگلی دیو باسیوں میری گل مکن لگی ہے ذرا میں نو ایمانداری نہ جواب دیو آپ دے بعد آپ دی کو بیٹی فاطمہ جیوں دیئے رضی اللہ تعالی عنہا ذرا دسو سکی بیٹی دا کیا بنے ہوئے گا میرے پاک پیغمبر دے کل 7 بچے نے 3 بیٹے تے 4 دھیاں 3 بیٹے 3 بیٹیاں آپ دی زندگی اندر وفات پا گئیاں بیٹے وفات پا گئے ایکو بیٹی فاطمہ جیوں دیئے خدا دی قسم صحیح روایات اندر ہوندہ ہے ابو دے بعد سیدہ فاطمہ 6 ماہ زندہ رہی ایک دن بھی حسین نہیں ہمیشہ ابو نو یاد کر کے روندی رہندی بعد بی بیاں دیاں نے فاطمہ نو یرکان ہو گیا ہے خون جگر خون نہیں بنا رہا تے سیانیاں دیاں نے نانا کوئی بیماری نہیں ابو دی جدائی دا صدمہ ہے فاطمہ اپنے ابو دی جدائی اندر رو رہی ہے خدا دی قسم آج بی بیاں 12 نو بھول بھڑ کے چپراں پا رہیاں نے تے خدا دی قسم جڑی عورتاں دی سردار جنت اندر ہوئے گی وہ 12 ربیع الاول ابو دی جدائی اندر رو رہی ہے حضرات ایک نبی پاک دی ڈاچی جن دا نام عزب ہے میں آخری پیغام دینا چاہنا جانوراں پہچانیا جانور کئی نے نبی پاک دیاں 5 اونٹنیاں دودھ پین والیاں 6 سواری والیاں 6 گھوڑے نے 9 بکریاں تے 1 بکرا مسلم اندر لکھے ہے نبی پاک نے اپنے بکرے دا نام یومن رکھے ہے یومن بکرے نو یومن کیا کر دے ایک بکری جن دا نام برکا ایک بکری جن دا نام زمزم اگر میں سارے جانوران دے نام دساں کافی ٹائم چاہیے ہے ایک نبی پاک دی ڈاچی ہے جنہوں قصوہ کیا جاندہ پوچھو میرے علماء نو حدیبیہ مقام تے بہ گئی جدو نبی پاک عمرہ کرن جا رہے سن الوداعی نبی پاک نے حج کیتا مسلم اندر لکھے ہے تے خطبہ قصوہ تے بہ کے دیتا جڑا 11 نو خطبہ دیتا جدہ اونٹنی دی اوپر بہ کے دیتا ہے تے ایک آپ دی ڈاچی اونٹنی جن دا نام عزبہ ہے ذرا عزبہ دی گالو سن لو نبی پاک دنیا تو چلے گئے تے عزبہ گلیاں دے اندر روندی پھر دیئے صحابہ پٹھے پاندے نے اے آسمان دی طرفیں کے روندی ہے صحابہ پانی پھیلاندے نے پانی نہیں پیندی آسمان دی طرفیں کے روئی جاندی ہے دوڑ کے مسجد نبی دے بوئے تے ہوندی ہے آقا نظر نہیں ہوندے پھر آپ دے کرے چلی جاندی نبی پاک نظر نہیں ہوندے پھر گلیاں دے اندر اڑنگ دی پھر دیئے اور نوجوانوں بابیوں ادھر میری طرف کھیا جائے مولانا نور حسین گرجاکی گجران والے دا مناظر اسلام رحمت اللہ علیہ ساڈا بابا یہ تھے بڑی اخیر گل سمجھا گئے میں فرمان دے میں نبی دی ڈاچینا صلی اللہ علیہ وسلم اور نبی دی ڈاچینا عزبہ صدام دی
نبی تھی پچھے نہ پیندی نہ کھاوندی گلیاں دے اندر پھرے ایویں ارڑاوندی میرا سوار دسے نائی بھکی ترہائی کدے مسجد ول جاوندی آقا نہ دسن پھر گھر ول آوندی بیخ آسمان بلے ہنجو بہاوندی مر گئی او 15 روز تائیں